السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست سلطان راہی دی اور مصطفیٰ قریشی دی بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اور مہربانی کر کے میرے چینل نوں سبسکرائب کرو اور پیارا جیہا کمنٹس وی کریا کرو، لائک we کریا کرو اور میرے کم نوں شیئر وی کریا کرو۔ تہاڈی بڑی مہربانی۔ اور جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے ماں پتر۔ 20 جون 1985 بروز جمعرات عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم ماں پتر۔ اور اس فلم نوں ایس ایف ایس پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی اور نغمہ نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مصطفیٰ قریشی، نغمہ، انجمن، اقبال حسن، حبیب، نمو، ساقی، غیور اختر، ادیب، الیاس کشمیری، نصراللہ بٹ، ہدایات الطاف حسین۔ ایہدے فلم ساز ہن چوہدری محمد اکرم۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے تے اس فلم نوں لکھیا ہے تنویر کاظمی نے۔ اس فلم دے شاعر ہن وارث لدھیانوی، گلوکارہ نور جہان، ناہید اختر، ایہدے کیمرہ مین ہن پرویز خان۔ اور میں تہانوں دسدا جاواں، اک دفعہ فیر دسدا جاواں، اس فلم دے اندر سلطان راہی تے نغمہ نے ٹائٹل رول ادا کیتا ہے۔ اور اس فلم دے اندر تن شیر ہن، سلطان راہی، مصطفیٰ قریشی اور اقبال حسن، اور تناں نے بڑا ہی شاندار اور بڑا ہی جاندار کم کیتا ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ جنی معلومات میرے کول ہے سی میں تہانوں دتی ہے، مزید معلومات ملے گی تے نیکسٹ ویڈیو تہاڈے خدمت وچ پیش کراں گا۔ نغمہ نے اور سلطان راہی نے ٹائٹل رول دے اندر بڑی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ انجمن دا ہر فلم ہی روٹین دی طرح دو چار گانے نیں، کوئی خاص کم نہیں ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، پیارا جیہا کمنٹس کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔